اور ادب واسطے بے مثال اور بے لوث کاوشاں۔ تاڑیاں نال جناب استقبال کرسو عبدالرحمن ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں دا بڑی مہربانی کہ اوہ اتنے ٹائم توں انتظار وچ سانوں اپنا ٹائم دتا۔ تے اس توں بعد میں سارے دوستاں، خصوصاً بالخصوص جیہڑے دوست چنیوٹ توں آئن، سرگودھے توں آئن، لیے توں آئن، بھکر توں آئن، جیہڑے جیہڑے ضلعے چوں وی آئن، میں انہاں دا شکریہ ادا کرینا کہ اوہ ساڈی ہک ادھی کال تے ہر وار اوہ تشریف لے آندے نیں تے میں انہاں دا شکریہ ادا کرینا۔ اس توں بعد میں اپنی بھین نرگس نور صاحبہ دا شکریہ ادا کرینا کہ میں انہاں نوں جدن وی تکلیف دتی ہے، واللہ با خدا مینوں انہاں کدی انکار نہیں کیتا، اور میں انہاں دا بے حد ممنون ہاں تے بے حد شکریہ ادا کرینا۔ صاحب صدر توں اجازت لینا، مشرف صاحب، تہاڈی نذر ہک نظم دے چند شعر۔ اس دے وچ جھنگ دے اردو ادب دے دوستاں دا وی میں شکریہ ادا کرنا کہ جنہاں میرے نال تعاون کیتا، میرے موڈھے نال موڈھا رلا کے چلے، خصوصاً بالخصوص بھائی فاروق حسین قادری صاحب دا شکریہ ادا کرینا کہ اوہ مریض ہون دے باوجود ہی اج میرے نال موجود ہے۔ مہربانی۔ بشارت صاحب، سچا ہک کردار بشارت، سچا ہک کردار بشارت، یاراں دا بس یار بشارت، یاراں دا بس یار بشارت، اور سوہنی اس دھرتی دے لئی، سوہنی اس دھرتی دے لئی، ساون رت بہار بشارت، ساون رت بہار بشارت۔ اور ادبی پریاں دا ہے سہرا، ادبی پریاں دا ہے سہرا، گلشن تے گلزار بشارت۔ کھریاں کھریاں گلاں کردا، وکھری سوچ وچار بشارت۔ ماں بولی دا جیہڑا دشمن، اس دے لئی تلوار بشارت۔ ماں بولی دا جیہڑا دشمن، اس دے لئی تلوار بشارت۔ اور چنگیاں سوچاں دا اے مالک، چنگیاں سوچاں دا اے مالک، قومی ہک معمار بشارت۔ اور ساجد مکدی گل بس کریے، ماں بولی دا پیار بشارت۔ اس دے نال ہک آخر تے ہک قطعہ تے ہک دوہڑا، مڑ میں اجازت چاہساں کہ دھی کنوں بٹی دی ٹوباں دے گان، دھی کنوں بٹی دی ٹوباں دے گان، کوئی دھکے تے ٹھڈے جھلیندا ودا ہا، کوئی دھکے تے ٹھڈے جھلیندا ودا ہا۔ نصیباں دا سڑیا میں کل ڈٹھا اے ساجد، اٹھانی دی ٹافی وچیندا ودا۔ مہربانی، مہربانی جی، بڑی مہربانی۔ اور خوددار آں رہی کھہی زندگی وی اکا خودداری وچ رنگساں۔ شہراز وٹو، خوددار آں رہی کھہی زندگی وی اکا خودداری وچ رنگساں۔ تینوں امدا ویکھن لگیاں تاں اکھیں پپڑیاں نال چا ونگساں۔ تے کدی اسڑ کے دل مجبور وی کیتا، اینوں ہجر دی سیت تے ٹنگساں۔ بھاویں مر گیا ساجد اودرا توں دیدار دی بھیک نہ منگساں۔